ہاتھی نئیں تصویر دا قلعہ ڈھائے۔ شیر مکھیاں نوں ناہیں ماردے نیں، کہے کانواں دے کدی نہ ڈھور موئے۔ شیر پھوئیاں توں ناہیں ہاردے نیں، تے پھٹ ہین لڑائی دے اصل ڈھائی۔ باقی ایویں پسار پساردے نیں۔ اکے مارنا، اکے تاں آپ مرنا، اکے نسنا اگے ساردے نیں۔ جیہڑا وی وڈا بندہ ہویا اے یا کوئی وی اللہ تعالیٰ نے کسے نوں کوئی اعزاز دتے ہووے نا، اوہ چھوٹے کم نئیں کردا ہوندا کدے وی، کدے وی۔ جیہنوں اللہ تعالیٰ نے وڈا ظرف دتے آ ہووے، وڈا شعور دتے آ ہووے، وڈا عہدہ دتے آ ہووے، تے اوہدے بندے دے وچ کجھ ہووے، اوہ چھوٹیاں حرکتاں، شودیاں حرکتاں نئیں زندگی دے وچ کدے وی کردا۔ تے کسے دے کہن نال کوئی بندہ ایویں منہ ماری رکھے، انج ہو جانا، اونج ہونا، کسے دے کہیاں نال کجھ نئیں ہوندا۔ کیونکہ شیر جیہڑے آ، جڈے وی ہرے ہون نا، اوہ گدڑیاں توں نئیں ہاردے کدے وی۔ ایہہ وڈے بندیاں دی وی ایہی گل ہوندی اے، جیہڑے مرد ہوندے آ، اوہ للو پلو بندیاں توں کدے وی نئیں ڈھہندے ہوندے۔ فیر لڑائی اے جیہڑی، کوئی وی آ، تہاڈا کوئی وی معاملہ، اوہ بابا وارث شاہ کہندا ڈھائی پھٹ ہوندے آ۔ اک اگلے دا سر ونجانا، اک اپنا ونجانا یا اگے لگ کے بھج پینا۔ تیسری تاں گل کوئی نئیں ہوندی۔ ایویں محل اساری رکھنے گلاں نال، انج آ، اونج آ، اونج آ، فائدہ کوئی نئیں۔ میدان دے وچ وڑو، یا اگلا نئیں یا آپ نئیں، یا تیسری گل آ وی جیہڑی ادھی گنی جاندی آ وی آ اوتھوں بندہ بھج پوے جیہنوں۔ ایہہ گل آ تے ایہہ بات آ۔ گلاں دے اتے جیہڑیاں وی سیانیاں نے کہیاں، اوہ مطلب دیاں تے حق دیاں کہیاں، غور کرنا چاہیدا ایہناں گلاں دے اتے۔